ہندوستان دی حکومت بھی چیخ اٹھے کہندے نے مولوی پاگل کتھوں آیا اور پورے یورپ وچ میرے خلاف گلاں کر رہے ہیں اے مولوی پاگل ہے میری حاضری توڑن لگ گئی میں کہندا ہوندا سی جدوں حضور دی محبت وچ تینوں کوئی پاگل نہ کہے تے اس ویلے تک نہ کیا کر مینوں حضور نال پیار ہے ہاں جس دن تینوں کسے پاگل کہہ دیتا پھر سمجھ لو میں اج حاضری لگ گئی ہے دربار وچ اس تو گھٹ عشق رسول ہے ہی کہ میں پڑھا ہی کوئی نہیں جی صحابہ نو انہاں جھلا کہہ دیتا تے سانو انہاں ایویں جھلا صحابہ کو گلیاں پتھر مار دے نہ جدو رسول اللہ ایک تھک مبارک سٹ دے سن نا تے صحابہ 1400 وچ ہاتھ رکھ لیندے سن حضور ایتھے تھک سٹ او کہندے یار اے جھلے اے لپڑی تے ایک نو اے نا باب دہاں اے 1400 وچ کیوں کردے نے تے پاگل ہن جی صحابہ نو لوگ پاگل کہہ دیتا سنجیدہ بندے دا کام ہی کوئی نہیں حضور نال پیار کرنا چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا چونکہ حالات ایسے ہیں تو چونکہ ایسے تھا وہ چون چون نال ہی انہیں مر جانا ہے انہوں کی پتا ہے قدر نبی تو آیا کہ رسول اللہ پر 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 پر